السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 483، 483۔ چیپٹر 11واں۔ اچھا جی، ہن جیہڑے کچھ پیج نیں، ایہنے سپیڈ دے بارے دسنا اے بئی کتھے تساں سپیڈ گھٹانی اے، کتھے تساں ایہنوں regolare کرنا اے، ایڈجسٹ کرنا اے۔ Regolare، adjust تے ہر جگہ تے کرنا ہوندا اے۔ جس طرح دی سڑک اے، سڑک صاف اے، گندی اے، سڑک خراب اے، ٹھیک اے، اوس حساب نال ایڈجسٹ کر لو۔ سڑک تے ٹریفک اے، رش اے، موڑ اے، چوک اے، اوس حساب نال سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی ہوندا اے، ٹھیک اے۔ ایہہ اوہی عام جیہیاں گلاں نیں جیہڑیاں مطلب عام طور تے انسان بندیاں نوں پتہ ہوندیاں نیں۔ چلو جی، پہلا سوال، Si deve regolare la velocità۔ کہندا اے سپیڈ نوں regolare کرنا اے، ایڈجسٹ کرنا اے، in base، مطابق یا کہہ لو کہ حساب نال، allo stato di manutenzione e pulizia della strada، وی سڑک دی صفائی دے حساب دے نال، e manutenzione، repairing, مرمت، مطلب اوہدی حالت کس طرح دی اے، ایہدے حساب نال کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرنا اے۔ Vero جی۔ Stato حالت، تے pulizia آیا اے، ایہدا مطلب صفائی۔ Sempre vero، دو falso نیں جی۔ ٹھیک اے، اک منٹ جی، مینوں تے falso وی چیک کر لین دیو، کیونکہ مینوں کافی لفظ نیں جیہڑے یاد نہیں رہے ہن۔ چلو خیر، ویکھ لواں گے کدھرے اگے، کیونکہ ہن ملیا نہیں مینوں۔ اس طرح ویڈیو فیر زیادہ لمبی ہو جاندی۔ چلو جی، دوسرا، La velocità، speed, deve essere diminuita۔ کہندا لازمی diminuita ہووے، گھٹ ہووے۔ In caso di forte vento، اوہ صورت جدوں forte vento ہووے، تیز ہوا ہووے، laterale، side توں۔ Vero، اگر سائیڈاں توں تیز ہوا چل رہی اے، گڈی نوں لگدی اے پئی، تے سپیڈ تھوڑی گھٹا لینی اے۔ Diminuita ہوندا گھٹانا۔ تیسرا، La velocità، speed, va diminuita، کہندے ایہنوں گھٹا لینا اے۔ In caso di abbagliamento، جدوں، سوری، abbagliamento ہو جاندی، اوہ نظر نہیں آؤندا، dovuto al sole، سورج دی وجہ توں۔ Vero، abbagliamento آکھدے نیں جس طرح اکھاں وچ روشنی پیندی اے، کوئی لائٹ پوے یا سورج دی روشنی پوے تے اوہ پتہ نظر نہیں آؤندا، اس چیز نوں آکھدے نیں abbagliamento، بئی دکھائی نہ دینا۔ ٹھیک اے، کہندا سورج دی وجہ توں دکھائی نہیں دیندا تے کی کرنا اے؟ سپیڈ گھٹا لینی اے، diminuita کر لینی۔ Vero جی۔ اچھا جی، ایتھے لفظ آیا اے dovuto، dovuto مطلب وجہ، کارن، تے sempre vero اے، falso کوئی نہیں۔ Sulle autostrade، کہندا autostrade دے اتے، e sulle strade extraurbane principali دے اتے۔ In caso di nebbia fitta، کہندا جدوں nebbia fitta مطلب زیادہ دھند ہووے، con visibilità inferiore a 100 metri، تے نظر آ رہیا 100 میٹر توں inferiore گھٹ، possono essere imposti، تے فیر کہندا لگیاں ہو سکدیاں نیں، limiti massimi، maximum limit، temporanei، عارضی طور تے، di velocità، speed دی۔ کہندا فیر عارضی طور تے سپیڈ لمٹ لگی ہو سکدی اے، non superiori a 50، کوئی 50 توں فیر نہیں ودھنا۔ Vero جی۔ جدوں زیادہ دھند پئی ہووے، autostrada دے اتے یا strade extraurbane principali دے اتے 50 دی سپیڈ لاگو ہو سکدی اے میکسیمم۔ ٹھیک اے، جدوں فار ایگزامپل زیادہ دھند اے، 100 میٹر تک، 100 میٹر توں وی گھٹ نظر آ رہیا اے، تے فیر ایہہ سپیڈ لاگو ہو سکدی اے ایتھے۔ Vero جی۔ پنجواں، salvo diversa segnalazione، کہندا جے کوئی ہور نشان نہیں لگے آ، il limite massimo di velocità، جیہڑی میکسیمم سپیڈ لمٹ اے، sulle strade extraurbane principali دے اتے، è di 100، فیر کہندا 100 دی سپیڈ ہووے دی strada extraurbana principale دے اتے اگر کوئی نشان نہیں لگیا تے۔ Falso جی۔ Strada extraurbana principale دی سپیڈ ہوندی اے 110، 110۔ اگر اوہدے اتے نشان کوئی نہیں لگیا تے 110 ہووے دی، 100 نہیں ہون لگی۔ ٹھیک ہے، تے ایہہ جیہڑا لفظ آیا salvo diversa segnalazione، جس طرح اکٹھا آیا۔ Sempre vero تے پنج falso نیں۔ 60، 70، 80، 100 تے arrivano۔ ایتھے ویکھو، ایہہ 100 آ گیا ایہدے نال۔ ٹھیک ہے جی۔ Salvo diversa segnalazione، جے کوئی نشان نہیں لگیا، il limite massimo di velocità، تے جیہڑی میکسیمم سپیڈ لمٹ ہے، nei centri abitati، آبادی دے وچ، è di 60، کہندا 60 دی سپیڈ ہووے دی۔ Valido، تے اوہ ویلڈ ہووے دی، fino ad 1 chilometro، 1 کلومیٹر تک، dopo uscita dal paese، پنڈ توں نکلنے توں بعد، کہندا 1 کلومیٹر تک اوہ ویلڈ ہووے دی۔ Falso جی۔ اگر تسی آبادی دے وچوں گزردے ہو پئے تے اوتھے تہانوں کوئی سپیڈ لمٹ والا نشان نظر نہیں آیا، تے فیر اوہدی سپیڈ ہووے دی 50، 50، ٹھیک ہے، تے ایہہ کہہ رہیا 60 ہووے دی۔ Falso جی۔ ایہہ دوسرا falso وی آ گیا۔ دسیا سی کہ salvo diversa segnalazione، sempre vero، پنج falso۔ 60 ایہہ آ گیا، 70، 80 تے 100 arrivano نال، 100 ایہدے اتلے وچ آیا سی۔ ٹھیک ہے، دو آ گئے نیں ایتھے۔ Si deve diminuire la velocità، کہندا لازمی سپیڈ نوں diminuire کر لینا، گھٹا لینا۔ Ogni qualvolta، ہر دفعہ، si incontra، جدوں تہانوں ملدا ہے، un segnale stradale di indicazione، کہندا جدوں سڑک تے indicazione دا نشان ملدا ہے، تساں ہر دفعہ سپیڈ نوں گھٹا لینا ہے۔ Falso جی۔ اچھا جی، diminuire la velocità آ گیا، سپیڈ گھٹانا، ایہہ آیا۔ تے ایہہ جیہڑا وے sempre vero تے دو falso نیں۔ Diminuire la velocità، sempre vero، دو falso، اک linea نال آؤندا ہے falso تے اک qualvolta نال آؤندا ہے۔ ایتھے ویکھو qualvolta آ گیا۔ ٹھیک ہے جی۔ 484، 484۔ اوہی چیز ہے، سپیڈ دے بارے ایہنے گل کرنی ہے۔ È obbligatorio، کہندا لازمی ہے، ضروری ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nelle curve، موڑاں دے وچ۔ Vero۔ È obbligatorio، لازمی ہے، ضروری ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، in prossimità، نزدیک، delle intersezioni، چوکاں دے۔ Vero، intersezioni چوک نوں آکھدے نیں۔ تیسرا، è obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، in prossimità، نزدیک، delle scuole، سکولاں دے۔ Vero، کیونکہ regolare تے ہر جگہ تے کرنی ہی کرنی ہے۔ È obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، in prossimità، نزدیک، di luoghi، کہندا ہے اس جگہ دے نزدیک، frequentati dai bambini، جتھے بچے ہو سکدے نیں۔ کہندا ہے اس جگہ تے سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی ہے۔ Vero، بچے کتھے ہو سکدے نیں؟ سکول دے نزدیک، پارک، کسے گراؤنڈ دے نزدیک، ٹھیک ہے، ایسیاں جگہ جتھے بچے ہو سکدے۔ Luoghi، luoghi آکھدے نیں جگہ نوں، اور ایہہ sempre vero ہے، falso کوئی نہیں، جیہڑا سوال چ آوے دا، اوہ سوال ٹھیک ہے۔ پنجواں، è obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nelle forti discese، زیادہ ڈھلان دے اُتے، زیادہ ریڑھ دے اُتے۔ Vero۔ È obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nei passaggi stretti، تنگ رستیاں دے وچ۔ Passaggi stretti، تنگ رستے، nei دا مطلب ہوندا ہے وچ، nei passaggi stretti، تنگ رستیاں دے وچ۔ Vero جی۔ È obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nei passaggi، انہاں رستیاں دے وچ، ingombrati، جتھے رکاوٹ ہووے۔ Vero۔ Ingombrati، رکاوٹیں۔ اٹھواں، è obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nell'attraversamento di abitati، جدوں تسی کراسنگ کردے ہو abitati وچوں، رہائشاں دے وچوں، مطلب رہائشاں نیں، اوتھوں تسی گزر رہے ہو، تے فیر سپیڈ نوں اوتھے وی ایڈجسٹ کرنا لازمی ہے۔ نواں، è obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، Nei tratti di strada، سڑک دے اوس حصے وچ، fiancheggiati da edifici، جیہڑا عمارتاں دے نال ہے، بلڈنگاں دے نال ہے، vero؟ مطلب سائیڈاں تے بلڈنگاں نیں تے سڑک اوہناں نالوں گزردی ہے پئی، اوتھے وی سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی ہے۔ اچھا، سپیڈ نوں ایڈجسٹ ہر جگہ تے کرنا ہی کرنا ہے تسیں۔ Fiancheggiati، fiancheggiati دا مطلب ہوندا ہے نال، ساتھ۔ Edifici، عمارتاں، بلڈنگاں۔ È obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا۔ کہندا سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Quando sia difficoltoso، جدوں مشکل ہووے، incrocio، cross کرنا، con altri veicoli، دوسریاں گڈیاں دے نال۔ Vero؟ دوسری گڈی نال کراسنگ مشکل ہے تے فیر سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Difficoltoso، مشکل، sempre vero، falso کوئی نہیں۔ Ridurre، ridurre مطلب گھٹانا۔ 11واں، è obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، su strada a senso unico۔ کہندا جیہڑی senso unico سڑک ہے، اوہدے تے سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Falso۔ کیوں گھٹانا؟ کوئی وجہ دسے نا، کیوں گھٹانی ہے سپیڈ؟ اچھا جی، 12واں۔ È obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، fuori dai centri abitati، آبادی توں باہر کہندا سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Falso، فیر اوہی چیز ہے، کوئی motivo، وجہ تے دسے نا وی کیوں گھٹانا ہے باہر، جدوں آبادی توں باہر نکلدے ہو، کیوں سپیڈ نوں گھٹانا ہے؟ Falso۔ È obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، nelle strade provinciali، کہندا جیہڑی سڑک provinciale وے، اوتھے سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Falso۔ È obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nei rettilinei، سدھی سڑک دے وچ کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی ہے۔ ایتھوں تک تے سوال ٹھیک ہے، ٹھیک ہے۔ E non in curva، تے کہندا موڑ وچ لازمی کوئی نہیں۔ Falso جی، موڑ وچ وی سپیڈ نوں regolare کرنا ہوندا، ایڈجسٹ کرنا ہے، ٹھیک ہے۔ Rettilinei آکھدے نیں سدھی سڑک نوں۔ کہندا سدھی سڑک دے وچ تے سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی ہے۔ Non in curva، موڑ وچ کوئی نہیں۔ Falso جی، موڑ وچ وی ہر جگہ تے ایڈجسٹ کرنا ہوندا سپیڈ نوں۔ اچھا، regolare وچ تے ridurre وچ فرق ہے۔ Regolare جیہڑا، ایہدا مطلب ہے ایڈجسٹ کرنا ہے تساں، وی جیویں دی سڑک ہے، جیویں دے حالات نیں، اوس حساب نال تسی سپیڈ رکھ لو، ٹھیک ہے۔ Ridurre دا مطلب ہے گھٹانا، وی سپیڈ گھٹ کرنی جے۔ È obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، nelle strade، اوہناں سڑکاں دے وچ، in salita، جیہڑیاں چڑھائی والیاں نیں۔ Falso۔ È obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، in presenza di qualunque segnale stradale۔ کہندا سڑک دے کوئی وی نشان موجود ہے تے سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Falso۔ Presenza، موجود، di qualunque، کوئی وی، segnale stradale، سڑک دا نشان، سڑک تے نشان۔ Falso جی۔ اچھا جی، ایتھے لفظ آیا ہے qualunque، کوئی وی۔ Sempre vero، sorry, sempre falso، چار vero نیں۔ تن binari نال آؤندے نیں تے اک luce نال آؤندا ہے، ٹھیک ہے۔ Qualunque، sempre falso، چار vero، تن binari نال، اک luce نال۔ 17واں جی۔ È obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، solo، صرف، in presenza degli agenti del traffico۔ کہندا جدوں ٹریفک والے موجود ہون، اوہناں دی موجودگی وچ صرف سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Falso جی۔ اچھا جی، 18واں سوال کٹے ہتھ لاؤنی آں۔ È obbligatorio، لازمی ہے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، sulle strade extraurbane secondarie۔ کہندا strade extraurbane secondarie تے سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی ہے، ma، لیکن، non in quelle principali، تے کہندا principali اتے ایڈجسٹ کرنا لازمی کوئی نہیں۔ Falso جی۔ 20واں۔ È obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، in prossimità، نزدیک، degli autovelox۔ Autovelox دے نزدیک کہندا ہے سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Falso۔ اگر اک سڑک ہے، اوتھے 90 دی سپیڈ لمٹ ہے، 90 تک جان دی اجازت اے۔ تے اگر تسی 90 توں گھٹ سپیڈ رکھی یا 90 رکھی اے، تے بے شک کیمرہ لگیا وی اے، آوتوویلوکس لگیا وی اے، تے فیر تساں کیوں گھٹانی اے سپیڈ؟ ٹھیک اے، ایہہ نہیں کہ کیمرہ آ گیا، تسی جنی وی سپیڈ اے اوہنوں گھٹا لوو۔ Falso۔ آوتوویلوکس کیمرے نوں آکھدے نیں، جیہڑا سپیڈ والا لگیا ہوندا اے۔ اور ایہہ sempre falso، vero کوئی نہیں۔ 485، 485۔ فیر اوہی سپیڈ دیاں گلاں نیں۔ È obbligatorio، لازمی اے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nei tratti di strada، سڑک دے اوس حصے وچ، a visibilità limitata، جتھے visibilità limitata ہووے، مطلب نظر گھٹ ہوندا پیا ہووے۔ Vero، نظر گھٹ کس طرح آ سکدا اے؟ کوئی موڑ ہو سکدا اے، اوتھے نظر گھٹ ہوندا اے۔ دوسی ہو سکدی اے، جیہدی پہلاں سڑک اتاں چڑھائی ہوندی اے، فیر اترائی ہوندی اے، اوتھے نظر گھٹ آ سکدا اے، یا اونج رش ٹریفک ہو سکدی اے، رش دی وجہ توں نظر گھٹ آ سکدا اے۔ دھند، ایہہ ساریاں چیزاں وچ آ جاندیاں نیں۔ Visibilità دکھائی دینا، limitata گھٹ۔ دوسرا، È obbligatorio، لازمی اے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nelle ore notturne، رات دے ٹائم وچ کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی اے۔ فیر اوہ سپیڈ ایڈجسٹ ہر ٹائم ہر جگہ تے کرنی کرنی اے۔ تیسرا، È obbligatorio، لازمی اے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، in caso di nebbia o foschia، جدوں دھند ہووے۔ اچھا جی، ایہہ nebbia دھند، foschia جیہڑی اوہ سموگ جیہی بن جاندی اے، ٹھیک اے، اکو دھند ای دوواں دا لا لوو، کوئی نہیں فرق پیندا ایہدے نال۔ چوتھا، È obbligatorio، لازمی اے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nei tratti di strada، سڑک دے اوس حصے وچ، coperti da neve، جیہڑی سڑک یا جیہڑا سڑک دا حصہ برف دے نال کور اے، مطلب جتھے neve برف پئی اے، اوتھے کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرنا لازمی اے۔ Vero جی۔ Neve اوس برف نوں آکھدے نیں جیہڑی برف پے رہی ہوندی اے، اوہ نرم نرم ہوندی اے، روں ماردی، اوہنوں neve آکھدے نیں۔ تے ghiaccio اوس برف نوں آکھدے نیں جیہڑی جم جاندی اے۔ پنجواں، È obbligatorio، لازمی اے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nei tratti di strada، سڑک دے اوس حصے وچ، coperti da ghiaccio، جیہڑی ghiaccio جمی ہوئی برف نال کور ہووے۔ Vero۔ È obbligatorio، لازمی اے، regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرنا، nelle ore diurne، دن دے ٹائم وچ کہندا ایڈجسٹ کرنا لازمی اے، ma، لیکن، non in quelle notturne، لیکن کہندا رات دے ٹائم which adjust کرنا لازمی کوئی نہیں۔ Falso جی، دن ہووے، رات ہووے، سپیڈ نوں ایڈجسٹ کرنا اے۔ اچھا جی، notturne آکھدے نیں رات نوں، diurne آکھدے نیں دن نوں۔ اور ایہہ جیہڑا diurne وے، ایہہ sempre falso اے، vero کوئی نہیں۔ اچھا جی، 486، 486۔ 486 تے جی گل کرن لگا کہ سپیڈ اتنی رکھنی اے کہ تہاڈا گڈی تے کنٹرول ہووے۔ اگر گڈی کدھرے تساں سڑک اتے کھڑی کرنی اے تے ایسی جگہ تے کھڑی کرنی اے کہ گڈی نظر آندی رہوے۔ مثلاً ایہہ نہیں بھئی موڑ یا چوک، اس طرح دی جگہ تے گڈی نہیں کھڑی کرنی۔ Il conducente، driver, deve sempre mantenere، کہندا ہمیشہ رکھے، il controllo، control, قابو، del veicolo، گڈی دا۔ مطلب ڈرائیور دا گڈی اتے کنٹرول ہونا چاہیدا اے۔ Vero جی، mantenere ہوندا رکھنا۔ دوسرا، il conducente، driver, deve sempre essere in grado، کہندا ہمیشہ اس قابل ہووے، di arrestare il veicolo، گڈی نوں روکنے دے، in condizione di sicurezza، پوری حفاظت سرکشا دے وچ گڈی روکنے دے قابل ہووے۔ Vero جی۔ اچھا جی، ایہہ جیہڑا جس طرح condizione di sicurezza آیا اکٹھا، ایہہ sempre vero اے، falso کوئی نہیں۔ جیہڑا سوال چ آوے دا اوہ سوال ٹھیک اے۔ تیسرا، il conducente، driver, deve poter arrestare il veicolo، کہندا گڈی نوں روکے، nel campo di visibilità، campo di visibilità وچ روکے، e in condizioni di sicurezza، تے پوری حفاظت سرکشا دے نال روکے۔ فیر اوہ condizioni di sicurezza مطلب وی ایس طرح روکے وی کسے واسطے خطرہ نہ بنے، نہ اپنے واسطے نہ دوسریاں واسطے۔ ٹھیک ہے جی، اک تے آ گیا condizioni di sicurezza، جیسے sempre vero e falso کوئی نہیں۔ Nel campo di visibilità، campo di visibilità مطلب ایسی جگہ جتھے گڈی نظر آؤندی رہوے۔ چوتھا، è obbligatorio، لازمی ہے، ridurre la velocità، speed نوں گھٹانا، کہندا لازمی ہے۔ Solo، صرف، se autovettura è scarica، کہندا اگر گڈی scarica خالی ہے تے صرف تاں سپیڈ نوں گھٹانا لازمی ہے۔ Falso جی۔ ایہہ solo دی وجہ توں سوال غلط ہوندا ہے پیا، کیونکہ ایہدے نال سارے سوال دا مطلب چینج ہو جاندا ہے۔ اچھا، ہن کئی واری میں وچ دسنا کہ بھئی ایس لفظ دی وجہ توں سوال غلط ہو رہیا ہے۔ ہن اوہ نشانی نہیں سمجھ لینی۔ کچھ دوست نیں اوہ سمجھدے نیں کہ ایہہ نشانی ہے بھئی جیہڑے سوال وچ اوہ لفظ آوے تاں اوہ سوال غلط یا vero ہے، falso یا vero ہے۔ ٹھیک ہے، اوہ ایہہ چیز نہیں سمجھنا۔ اوہنے solo دسیا، اس توں دسیا ہے کہ ایہدے نال سوال دے پورے دا مطلب چینج ہو جاندا ہے۔ Solo ہو گیا، non ہو گیا، تے ایہناں نے ایہہ نشانی نہیں سمجھ لینا بھئی solo جیہڑے سوال چ آیا اوہ صحیح ہے یا جیہدے چ آ گیا اوہ غلط ہے۔ ایہہ اونج دسیا کہ ایہدی وجہ توں غلط پیا ہوندا ہے ایہہ سوال جیہڑا ہے۔ 487، 487۔ ٹھیک ہے جی، فیر اوہ سپیڈ دے بارے ایہنے گل کرنی ہے۔ Il conducente، driver, deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب دے نال، alle caratteristiche del veicolo، جیہڑی گڈی دی صلاحیت ہے، خوبی ہے، اوس حساب نال کہندا ہے سپیڈ نوں ایڈجسٹ کرے۔ Vero۔ اچھا جی، caratteristiche لفظ جیہڑا ہے، sempre vero، sorry, خصوصیات، بھئی کی ایہدی خصوصیات ہے، خوبی ہے کی، تے ایہہ sempre vero، تن falso نیں، 130 نال، vietato تے periodi نال۔ ٹھیک ہے جی، caratteristiche sempre vero، تن falso، periodi، vietato تے 130 نال۔ ٹھیک ہے جی۔ Il conducente، driver, deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب دے نال، allo stato del veicolo، گڈی دی حالت دے حساب نال کہندا ایڈجسٹ کرے۔ Vero جی۔ Il conducente، driver, deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب دے نال، al carico del veicolo، گڈی دے وزن دے حساب نال۔ وی گڈی تے وزن کنا ہے، carico کنا ہے۔ Vero۔ Il conducente، driver, deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب دے نال، alle caratteristiche della strada، سڑک دی خصوصیات دے حساب نال، مطلب سڑک کیہڑی ہے، کیویں دی ہے، خراب ہے، صحیح ہے، strada extraurbana secondaria، principale، autostrada، اوس حساب نال کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرے۔ Vero جی۔ Caratteristiche فیر آ گیا۔ Sempre vero، تن falso، periodi، vietato تے 130 نال۔ پنجواں، il conducente، driver, deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب دے نال، alle condizioni della strada، سڑک دی حالت دے حساب نال۔ Vero۔ چھیواں، il conducente، driver, deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب نال، alle condizioni del traffico، traffic دے حساب نال۔ Vero، traffic دے حساب نال وی ایڈجسٹ کرنی ہوندی ہے۔ ٹریفک زیادہ ہے، اوس حساب نال تسی ایڈجسٹ کر لو، گھٹ ہے، گڈی آسانی نال چلا سکدے ہو، اوس حساب نال ایڈجسٹ کر لو۔ اچھا جی، ستواں، il conducente، driver, deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in modo، اس طریقے نال، da non costituire pericolo، کہ اوہ خطرہ نہ بناوے، di danno، تے نقصان وی، alle cose، چیزاں نوں۔ مطلب جیہڑی سپیڈ ہے کسے واسطے خطرہ یا نقصان نہ بناوے، یعنی اوتھے چیزاں نیں اوہناں واسطے وی۔ Vero جی۔ Costituire بنانا، pericolo خطرہ، danno نقصان۔ Danno دو مطلب نیں ایہدے۔ اک danno verb ہے، verbo dare، danno مطلب دینا، ٹھیک ہے۔ ایہہ danno جیہڑا نقصان وچ آوے دا، ٹھیک ہے، cose چیزاں۔ اٹھواں، Il conducente driver deve regolare la velocità, سپیڈ نوں ایڈجسٹ کرے، in modo، اس طریقے نال، da non costituire pericolo، کہ اوہ خطرہ نہ بناوے، per le persone، بندیاں واسطے۔ Vero؟ Costituire، بنانا، ہاں جی، ایہہ costituire آیا، ایہہ وی sempre vero۔ تے چار falso نیں۔ Dare sempre limiti نال، ٹھیک اے، لفظ تن نیں۔ Sempre dare limiti۔ اچھا جی، نواں سوال۔ Il conducente driver deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in modo، اس طریقے نال، da non costituire disordine، کہ جیہڑی بے ترتیبی نہ بناوے، per la circolazione، چلنے دے لئی، مطلب چلنے وچ کوئی رکاوٹ نہ بنے، اوہدا کہنا مطلب اے، vero جی۔ Costituire فیر آ گیا۔ اچھا جی، اک منٹ مینوں چیک کر لین دیو۔ Costituire وچ تن vero، تن falso نیں کہ چار نیں؟ ہاں جی، ایہہ جیہڑا وے costituire، ایہہ sempre vero تے چار falso نیں۔ دو واری limiti نال آؤندا اے، ٹھیک اے؟ دو واری limiti نال، اک واری dare تے اک واری sempre نال۔ ٹھیک اے جی۔ 10واں سوال، Il conducente driver deve regolare la velocità، کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرے، entro i limiti massimi، maximum limit دے اندر اندر، consentiti، جیہدی اجازت اے۔ Vero جی، جیہڑی سڑک اتے چلدے ہو پئے، اوہدے اتے جیہڑی میکسیمم سپیڈ دی اجازت اے، اوہدے اندر اندر رہ کے سپیڈ نوں ایڈجسٹ کرنا ہوندا اے، کیونکہ جیہڑی میکسیمم سپیڈ لمٹ ہوندی اے، اوہدے توں اسیں ودھ نہیں سکدے، اوہدے اندر اندر رہنا ہوندا اے۔ 11واں، Il conducente driver deve regolare la velocità، کہندا اوہ سپیڈ نوں ایڈجسٹ کرے، in modo، اس طریقے نال، da rispettare، کہ ایہدی رسپیکٹ کرنی اے، le limitazioni imposte، جیہڑی اوتھے کوئی لمٹ لگی اے، کہندا اوہدی رسپیکٹ کرنی اے تے اوس حساب نال سپیڈ نوں ایڈجسٹ کرنا اے۔ Vero۔ Limitazioni limit, imposte جیہڑی لگی یا لاگو ہوندی اے، rispettare ہوندا اے رسپیکٹ کرنا، اوہدے تے عمل کرنا۔ 12واں، Il conducente driver deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب نال، alle condizioni atmosferiche، کہندا جیہڑی atmosferiche، موسم دی جیہڑی حالت اے، اوس حساب نال سپیڈ نوں ایڈجسٹ کرے۔ Vero جی، موسم نوں وی ویکھنا ہوندا اے۔ اگر برف اے، بارش اے، اوس حساب نال سپیڈ نوں ایڈجسٹ کر لینا ہوندا اے۔ Atmosferiche آکھدے نیں موسم نوں۔ ٹھیک اے جی۔ اور atmosferiche جیہڑا وے sempre vero، falso کوئی نہیں، جیہڑا سوال چ آوے دا اوہ سوال ٹھیک اے۔ 13واں، Il conducente driver deve regolare la velocità، کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرے، tenendo conto، تے اپنے ذہن وچ رکھے، اپنے مائنڈ وچ رکھے، esclusivamente، صرف، کہندا صرف اپنے مائنڈ وچ رکھے، dei limiti massimi، جیہڑی میکسیمم لمٹ اے، اوہ کہندا اپنے مائنڈ وچ رکھے۔ Falso جی۔ غلط کیوں ہویا اے؟ کہندا esclusivamente، مطلب صرف، صرف ذہن چ رکھنا اے limiti massimi، maximum limit اے، کہندا صرف اوہ ذہن چ رکھنی اے اپنے۔ Falso جی، صرف اک چیز نہیں ذہن رکھنی ہوندی، باقی بہت ساریاں چیزاں جیہڑیاں تہاڈے مائنڈ چ ہونیاں چاہیدیاں گڈی چلاندیاں ہویاں۔ ٹھیک اے جی۔ اچھا جی، ایتھے آ گیا esclusivamente، ایہدا مطلب اے صرف، اور ایہہ sempre falso تے اک vero ہوندا اے omologazione نال۔ ٹھیک اے، اک تے ہو گیا ایہہ والا۔ دوسرا ایتھے لفظ آیا conto۔ Conto ہوندا اے اپنے مائنڈ چ رکھنا، ذہن چ رکھنا۔ Tenendo conto مطلب اپنے ذہن چ تساں رکھنا اے۔ ٹھیک اے جی، ایہہ conto جیہڑا اے sempre vero تے تن falso نیں۔ Ultimi، non occorre تے esclusivamente نال falso ہوندا اے۔ ایتھے ویکھو، ایہدے نال esclusivamente آیا اے۔ ٹھیک ہو گیا۔ 14واں، Il conducente driver deve regolare la velocità، کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرے، in relazione، حساب نال، alla propria abilità alla guida، کہندا جتنی ساڈے وچ ڈرائیونگ دی قابلیت اے، اوس حساب نال تساں سپیڈ نوں ایڈجسٹ کرنا اے۔ Falso جی۔ ہن اک بندہ اے، اوہ بڑی اچھی گڈی چلاندا اے، جس طرح کر لو کہ ریساں والیاں گڈیاں چلاندے نیں اوہ ڈرائیور، اوہ تے ہن بڑے قابل ہوندے نیں، ایہہ گڈی چلانے وچ ماہر ہوندے نیں۔ ہن اوہ عام سڑکاں اتے زیادہ سپیڈ تے نہیں رکھ سکدے، تے اس واسطے اس چیز نوں نہیں ویکھنا۔ 15واں، il conducente driver deve regolare la velocità، کہندا سپیڈ نوں ایڈجسٹ کرے، in relazione حساب نال، alla marca dei pneumatici، کہندا ٹائراں دے مارکے دے حساب نال سپیڈ نوں ایڈجسٹ کرے۔ Falso، pneumatici tyre, marca brand. 16واں، il conducente driver deve regolare la velocità، speed نوں ایڈجسٹ کرے، in relazione حساب نال، alla distanza del luogo، اس جگہ دے فاصلے دے حساب نال، da raggiungere، جتھے تساں پہنچنا ہے۔ Falso جی۔ مطلب جیہڑی جگہ تے کہندا تساں جانا وے، اس جگہ دے فاصلے دے حساب نال تسی سپیڈ نوں ایڈجسٹ کرو۔ مثلاً دور ہے، تسی اس گڈی سپیڈ زیادہ رکھ لوو، نزدیک ہو تے گھٹ رکھ لوو۔ Falso جی، فاصلہ نہیں ویکھنا۔ Distanza del luogo، جگہ دا فاصلہ، da raggiungere، raggiungere ہوندا ہے پہنچنا، جتھے تساں پہنچنا ہے۔ Falso جی۔ اچھا جی، چلو جی، اج دی کافی ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملنے آں۔ اللہ حافظ جی۔